اور کیا کریں جب رسول اللہ خود بھی قرآن پڑھتے تھے اور صحابہ جنگ قرآن پڑھتے سن تے رومی سے جاسوس نے کیسی انہاں کہ اتنا اچھا قرآن تے ذکر کر دے نا اللہ دا جنگ کہ نال بیٹھن والے بندے نو سمجھ نہیں آندی بھی گل کی کری. اتنا اچھا صحابہ جنگ وچ قرآن پڑھتے سن. ادھر نال تلوار چل رہی ہوندی سی تے نال پڑھتے سن الرحمن علم القرآن. دسو جے صحابہ دی آوازوں تو تسی سوچ سکتے ہو پھر. ہاں جی تو جدوں ایڈا اچھا قرآن پڑھتے سن تو ایویں ڈھہندے پاندے سن کافر. ہاں جی ڈھہ پاندے سن. ہاں جی حضرت ابو موسیٰ اشعری دا حضور نے قرآن سن کے فرمایا تینوں تے داؤد علیہ السلام دے گلے دا حصہ ملیا. ہاں راتی حضور نے سنیا نا حضرت ابو موسیٰ اشعری دا قرآن تے فرمایا تینوں تے جناب داؤد علیہ السلام دے گلے دا. عرض کی تھی حضور تانوں کیویں پتہ چلیا؟ فرمایا راتی میں تیرے پیچھے کھڑ کے سن رہے سی. عرض کی تھی جے مینوں پتہ ہوندا نا لحبرت تحبیرا میں پھر حضور اور سوار کے پڑھنا سی.